یا سیدتی یا مولتی یا فاطمہ زہراء سلام اللہ علیہا اغیثینی بحق ابو الفضل العباس اللہم صلی علی محمد و آل محمد درود بر محمد و آل محمد۔ بیماراں دی شفا واسطے بآواز بلند صلوات اپنے اپنے مرحومین نو ذہن چ رکھ کے انہاں دی بلندی درجات واسطے بآواز بلند صلوات نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، بادشاہ حسین دے ہر دشمن تے لعنت، بادشاہ حسین دے ہر دشمن تے لعنت، بآواز بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سونی صلوات۔ الحمد للہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ خصوصاً علی ابی القاسم محمد المصطفیٰ وَأَهْلِ بَيْتِهِ الطَّيِّبِينَ الطَّاهِرِينَ الشُّرَفَاءِ أَمَّا بَعْدُ قَالَ سُبْحَانَهُ وَتَعَالَى فِي كِتَابِهِ الْمَجِيدِ بسم الله الرحمن الرحيم وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ۔ سونی صلوات۔ مالک ساڈی ساریاں دی اس عبادت نو اپنے دربار وچ قبول فرماوے۔ سوائے غم حسنین علیہ السلام دے مالک دنیا دا کوئی غم نہ دے۔ بیمار مومنین مومنات نو مالک کائنات شفائے کلی عطا کرا۔ تسی جتنے قدم ٹورائے ہو پاک مصطفیٰ دی پاک دی تھانو اس دا عظیم اجر عطا کرے۔ ایک باری کوشش نال اتفاق نال اچھی آواز نال خاندان تطہیر تے بلند صلوات۔ جڑے بیٹھے ہو تہاڈا پروگرام کی
سنن واسطے بیٹھی ہو یا ویسے ہی بہ گئے؟ سنن واسطے بیٹھی ہو؟ سنن واسطے بیٹھی ہو تو سارے اتنے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، تسی بھی آ جاؤ، جڑے بندے اٹھ سکتے ہو تو آ جاؤ۔ کی بن گیا؟ صلوات ہون پڑھو سارے حضرات۔ اسلام دیاں ترائے ہجرتاں ایسیاں نے کہ جنہ ہجرتاں دی وجہ تو اسلام دے چراغ بلدے نے۔ پہلی ہجرت رسول مکے تو مدینے، دوسری ہجرت حبشہ، جناب جعفر طیار، اور تیسری ہجرت حسین، مدینے تو سارے بولو کربلا۔ پہلیاں دوواں ہجرتاں دین پہنچایا ہے، اور ہجرت حسین او ہجرت جس دین پہنچایا بھی ہے دین بچایا بھی ہے۔ اینگل تبدیل ہوئے نے عزاداری دے تے نئی روشنی آئی ہے، تے بندے اپنوں اپنی مرضی تے لگ گئے نے۔ پڑھنا میں بہت تھوڑا ہے پاجی، کیونکہ ہر مجلس جیڑی وہ لائف چل دی ہے، تے آگا جی پھر کارے سارا کو جے تے لمیاں چوڑیاں ڈیوٹیاں نہیں، کیونکہ بندے بڑی دوروں دوروں تے بندے پھر آمدے نے، تے پھر وہ خالی جگہ کر کے چلے بھی جاندے نے۔ یہ ترائے ہجرتاں نے جنہ دی وجہ تو اسلام دے چراغ بلدے نے۔ ذرا پیار محبت نال بہ کے سوچو تے صحیح بھی انہاں ترواں ہجرتاں دا سیرا کدے سے؟ مکی والے پروگرام بنایا اپنے اور تواڈے میرے رسول دے قتل دا منصوبہ بنایا۔ عباس جی اللہ اپنے محبوب نو وحی کی تھی، مالک فرمایا میرا رسول انہاں تیرے قتل دا منصوبہ بنا لیا ہے۔ نبی آکھیا میرا اللہ بنایا نے تے بنائی رکھا، آواز قدرت نہیں تیری جگہ تے اگر کوئی جان دے دائے تے تیری بچ جائے گی، زبان رکھ دے ہوتے بولے، تیری جگہ تے کوئی جان دے دائے تیری۔ نبی آکھیا میرا اللہ پریشانی کوئی نہیں، ہن میرے پروانے ہی بڑے نے، اب میرے دسترخوان تو لنگر کھاندے نے،
تے لنگر کھا کے جسلے اٹھ کے ٹرن لگتے ہیں تو اس لئے ہاتھ صاف کر کے آتے ہیں یا رسول اللہ کدی کوئی ویلا بنیا تے سانو ازمایا جے چلو دو ترے چہرے ایسے ہو بھی بزرگ ہو تسی ٹیک لا کے بانا چاہیے سی کوئی اعتراض نہیں انہاں واسطے گل کر دے نا بھی قرآن تے تاریخ دا فرق کنا ہے قرآن آخ رہا ہے بھی محمد دے گھر کھانا پکدا سی بندے دسترخوان تو کھاندے سن تاریخ ویکھ لیا جے بھی او کی پئی آندی ہے قرآن آندا ہے محمد دے گھر پکدا سی تاریخ آندی ہے سلام او دے تے جدے گھر نہ آٹا سی نہ دانا سی ہن فیصلہ آپ کر لو بھئی تاریخ کتھے وے تے قرآن کتھے وے فرمایا ہون پریشانی کوئی نہیں نبی پروانیاں نو آواز دیتی تے دوڑ کے آئے جی کی حکم ہے فرمایا بستر تے سونا ہے بستر تے سونا ہے انہاں کہ جی گل ہی کوئی نہیں ساری رات ستے رہاں گے اگلے جملے تے میں نے یقین ہے بھی ہر زبان میرے نال بول پائے گی محمد ہولے جو فرمایا وہ نرا سونا نہیں مکے آلیاں ٹوٹے کرنے نے انہاں کہا جی کس دے فرمایا جیڑا بستر تے سمے گا اشارہ سمجھو گے جیڑا ساریاں تو اگے سی نا وہ دوڑ کے پیچھے ہٹیا تے ٹردہ بھی جاندا ہے تے انج ہاتھ بن کے آندا ہے پیا بھی یا رسول اللہ سانو کی پتا سی تساں اے اعلان کر دینا ہے میں تے ڈیگر لے منت من بیٹھا سا میں تے 1000 رکعت نماز پڑھنی ہے میں ساری رات مسجد تو ہی نہیں نکلنا تواڈے ہاتھ سلامت ہو لو مکائیے جی اوتھوں تواڈے اور میرے مرشد علی نے سنے اگے آنا ہی ایتھے ایتھے آنا ہی اگے ہن فون بھی نہیں ہو کوئی سننا میرے مالک فرمایا بھئی نبیوں دا نبی یا رسول اللہ کی گل ہے فرمایا یا علی بستر تے سونا ہے بھائی 23 سال دی ذاکری ہے پسند پھر اپنوں اپنی ہوندی ہے ساڑیاں ہن چٹیاں داڑیاں نے چھوڑ تے نہیں نا مگر پاجی میں اے جملہ ممبر تے کھلو کے آل محمد دی عطا نال گل کرن لگا بھی بندہ ساہ لیندہ ہوئے تے میرے سامنے بیٹھا ہوئے وہ نہیں نہ بولے گا تے میں ذاکری چھوڑ دیاں گا جیڑے لے نبی آکھے نا بھی بستر تے سونا ہے ید اللہ لا ہاتھ ودا کے نا تے بے نیازی نال علی فرمایا یا رسول اللہ تسی جاؤ علی ستا بے کون ستا پہ آئے مگر جان تو پہلا ایک ذرا مہربانی کرو فرمایا کس گل دی فرمایا ذرا اپنی چادر مینو دیو نا میری چادر تسی لے لو پھر گل کرن لگا اس لئے محمد فرمایا یا علی کیوں عمران دے پتر دی آواز آئی آج میں تسی بن جانا تسی میں بن جانا جنہاں نو سمجھ آئی ہے میری گل دی سارے ہاتھ جا کے بولو حیدری اور میری چادر لے کے مکے دیاں گلیاں چو جدے دل ہی نکل جا
میں عمران دا پتر تیرے نال وعدہ پیا کرنا، جس میری چادر ویکھی ہے نا، علی سمجھ کے تیرے نیڑے کوئی نہیں آن لگا۔ محمد دے بستر تے محمد دی چادر لے کے حضرت عمران دا نا سون والا پتر آگا جی ویکھ رہے ہو، ماحول بھی ویکھ رہے ہو، میں ایک سیکنڈ بھی ضائع نہیں کیتا۔ اگر میں تشریح کراں، بندیاں جملہ بڑا سونا سنے ہیں مگر دو چار میرے عزیز رہ گئے نے، میں کمزوری سمجھنا بھی میں سمجھا نہیں سکیا، میں اپنے کولوں گل نہیں کیتی۔ سلیمان بھی پوچھے آئی تواڈے اور میرے مرشد علی تو، یا علی جی سلیمان، مولا ایک کدی ساؤن دا سواد بھی لے آجے، ہن تے بولو میرے نال، یہ ساؤن دا سواد بھی کدی چکھے آجے؟ تے میرے مالک فرمایا سلیمان نہیں۔ حیران ہو کے آکھن لگا مولا تی او ہجرت دی رات، بولنا صرف اس بندے میں جنہوں میری گل دی سمجھ آوے، دوجہ بے شک نہ بولے، رہتی داد میں نو چاہی دی نہیں، جس لئے سلیمان آکھے نا بھی ہجرت دی رات۔ عمران دے پتر مسکرا کے فرمایا اودن بھی ستا نہیں، سوایا گیا آمان۔ سلام ہے تو علی سمجھ لو سلام ہے۔ ساؤن تے سوان اچ بڑا فرق ہے۔ نتیجہ جی محمد دے بستر تے محمد دی چادر لے کے کوئی انج بن کے ستا ہے نا تواڈا اور میرا مرشد علی، جے سجے کروٹ بدلیے جی میں مصطفیٰ بدلتا، مجبور ہو کے اگاں جا رہے ہیں، دل کرتا ہے بھی جس لئے بندے تھوڑے بولے نا تو یہ دی تشریح کراں، جے کھبے کروٹ بدلیے جی میں مصطفیٰ بدلتا ہے۔ کوئی بندہ نہ بولے میں نے دکھ ہی نہیں ہوئے گا، کیونکہ میں خاندانی طور تے عزادار آئیں، امام حسین دا ماتمی ہاں، میں اپنے مالک دے دربار سرخرو ہونا ہے تے اپنی عقیدت دا بھریا ہویا جملہ اتھوں آکھن لگا تے وینا بھی تسی کنے کو رل دیو میرے نال، کوئی ایڈا سونا ہو کہ بابا جی ستا ہے نا، میرا مالک علی کے آواز قدرت آئیے جبریل آ ملائکہ اعلان کر دے، آج تسبیحاں چھڑ دے نا، آج علی دا ذرا سونا ویکھن۔ کدی نہ سونا لا، آج کیڑا سونا پیا لگتا ہے، تے جا بھج کے جا۔ جبرائیل آکھیا مالک جا کے کی کراں؟ فرمایا جا کے اس سون آلے تو پوچھتے سہی، یہ سونا بیچنا سو؟ ہائے ہائے ہائے، یہ سونا؟ جبریل آ کے پیر چومے سلام کیتا، یا علی جی جبریل، مالک سونا بیچنا جی؟ وجہ اللہ دے چہرے تے مسکرا ہٹائی تے مسکرا کے میرے مالک فرمایا جبریل ویچ دے آدھے جے کوئی سونا جیا گاہک لب جائے دا۔ تھوڑی سمجھ نو سلام ہے بھائی۔ سونا جیا جبریل پیر چم کے آکھیا یا علی اللہ گاہ کے، ہوئے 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 ہوئے، کون گاہ کے؟ اللہ۔ تو سامی بڑا سونا سنے ہیں،
مگر اے جملے نو جویں میرا دل ہے نا اوویں برابر دی داد آنی چاہیے. تھوڑی آئی تے شکایت کرانگا مالکاں اگے بھی گل میں کیڑی وڈی کیتی ہے تے بندیاں پورا میرا حق ادا نہیں کیتا. جیڑے لے جبریل آکھیا نا اللہ گا کے اللہ خریدار ہے تے میرے مولا فرمایا پھر توں وچوں پاسے تے ہو جا, پھر ویچن والا جانے خریدن والا جانے. ہائے ہائے ویچن والا جانے خریدن والا جانے. ڈائریکٹ ڈائل ہویا. گل میں گزنفر کر گیا. ڈائریکٹ ڈائل ہویا. تیرا سونا بڑا سونا ہے. میرے مالک فرمایا تو خریدار ہی بڑا سونا. میں نہیں پتا کتنے بندے سمجھو گے. کچھ چہرے واسطے میں گل کرتی ہے شروع کیتی ہے تو میں نتیجہ دے رہا. فرمایا تو خریدار ہی بڑا سونا ہے. اے سونے دا کی لینا ہی؟ فرمایا تو ایڈا اکبر خریدار ہے تیرے نال دوجی گل کی کرنی ہے جو مرضی ہی دے دے. جنہوں سمجھ آئی ہے میری گل. جو فرمایا تیرا سونا میرا میریاں مرضیاں تیریاں. جدے تے تو راضی ہوئے گا او دے تے میں راضی ہوں. میرے سارے اختیار تیرے. میں صدقے جا مگر اے اعلان کرن دی میں وجہ دسن لگا بھی اعلان کیوں کیتا ہے. جے بندے وصول کرن تے فرمایا میرے سارے اختیار تیرے مگر ایک اختیار میں اللہ اپنے کول پیا رکھنا ہوں تینوں نہیں دے رہا. وجہ سنے ہیں میرے مالک فرمایا او کیڑا اختیار ہے؟ فرمایا تیرے دشمن دی سزا دا. اپنے دشمن نو سزا تو نہیں دیں گا. تیرا دشمن جانے میں جانا. دلیل دے دیا تو دے بعد چھوٹی جی ستر مسائب دی پڑھ دیا. ماحول بڑا سونا بن گیا. اے حارس کتے نو محمد نہیں مارے آ. میں تو انو سلام کرنا خوش آمد نہیں پیا کردا. ساری زندگی نہیں کیتی. ترلا بھین بھراواں دا کیتا ہے. بندیاں دی محتاجی رکھی نہیں. قسم قرآن دی پڑھے لکھے ممبر تو بھی تے بار بار رسول دا ممبر بھی آکھنا ہے تے پھر اس ممبر تو بھی آکھنا ہے حارس بن نعمان فیری میں پورے ملک چچا ہاتھ کر کے آکھیا جیڑا علی دا دشمن ہوئے او دا بن نال کی تلا کے. جی میں بھائی علی دے دشمن دا بن نال تعلق کوئی نہیں. ہائے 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 ہائے. وہ زہری بنا بھی لوے نا زہری طور تے آ. میرے تو پہلا تو آگے سنے ہیں بے رسول دا دشمن بھی ہوئے اللہ انہوں قرآن ابتر بھی آکھے تے پھر او اپنا بال انگلی نہ لا کے ٹرے تے او دا نہیں. آئے ہائے علی دے دشمن دا بھی بن نال تعلق
دشمن ہوندا ہی اوے علی دا جدا پیو کوئی نہ ہووے مجلس لائف ہے ذمہ داری میری ہے حارس نہ یہ دا انہوں مصطفیٰ نہیں ماریا مسجد نبوی دا دروازہ آئی رحمت کل سامنے آئی جدوں اس علی دا انکار کیتا ہے نہیں جلدی دا تے ذاکری دا تے جوڑی کو نہیں نہ ہوندا تے گل سمجھانی مقصد ہوندی ہے کہ محمد نو کمزور سمجھے آجے محمد بہادر نہیں شیعہ قوم ہونا تے مرضی اپنی کری جے انج علی بادشاہ دی بہادری سندیاں ہویاں زین چرائی برابر بھی کسے ویلے نہیں سمجھنا کہ محمد کمزور سن علی تے بہادر ہی اس وجہ تو میں پالیا محمد ہائے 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 مصطفیٰ بہادران مگر انہوں مصطفیٰ نہیں ماریا اس سامنے کھلو کہ علی ولی اللہ دا انکار کیتا ہے محمد انہوں نہیں ماریا انہوں ماریا ہے اللہ کیسے ماریا ہے آسمان تو پتھر نہیں آیا تے انہوں پھر پانی منگن دی بھی ہوش نہیں رہی گل اس انکار اس واسطے کیتا مسجد نبوی دے دروازے اگے کھلو کے تے محمد دے سامنے بھئی اے وے کائنات دی کلی رحمت تے اللہ قرآن اپنے چ فیصلہ لکھ چکے ہے بھی جتھے رحمت ہوئے گی اتھے میرا عذاب نہیں آئے گا مگر حارس کتے نو کیڑا پتا سی بھئی دشمن علی دا ہووے اللہ اپنا قانون بدل کے انہوں مار دینا ہے میں اپنے ٹائم دے اندر ہی چھتا میرا ٹائم جو ہے نہیں میرے سامنے لگا علی ولی اللہ نصیب ہو علی نو منو نسلاں پاک ہو جا بڑا نازک دور جے دو ہی چیزاں نہیں شیعہ قوم کو تے مولوی دعا دا دشمن ہے علی ولی اللہ ایک آنسو انہا دعا دا دشمن ہے مولوی رولہ سارا علی ولی اللہ کربلا جنگی علی ولی اللہ علی ولی اللہ بچاندیاں مسلمانہ علی دیاں دیاں نو ہی مارے ہے علی دے پترانو بھی مارے چلو اب 5-7 میرے سامنے مالکان دے ظاہر تشریف فرماؤ ورنہ میں چھپا جاندہ میں گل نہ کرتا
पुत्रां चो जनाबे अब्बास नूं ज़्यादा मारिया ने। बिठाई ऐस मेरे बेटे नूं बिठाई, क्योंकि आगा जी साडे लोग दलील ते लगे हुए ने ते दलील के बगैर गल नूं कबूल नहीं करते। करबला च सारियां नालों जहरी तौर ते छोटा कौन है? शहजादा है अली असगर, बंदा वो आया ही नहीं जिदी छाल मार के हंज नहीं आवेगी। कला बह के मेरे जुमले का वजन करी, जिन्ना सारियां तो छोटे नूं 3 वारी मारिया। अल्लाह जाने उन्हां वड्डियां नूं कितनी वारी मारिया। पुत्रां चो जनाबे अब्बास नूं ज़्यादा नहीं, सारे रल गए हो, इबादत सारे शामिल हो गए हो। मैं लख बारी आख देना, इबादत सारे शामिल हो गए हो, रूहानियत भी आ गई है। जिसले उजड़ के आई है ना करबला, ते जख्मी दी अली दी सज्जाद दा जख्मी हथ नपिया, ते हथ नप के आदि ये सज्जाद जी फुफी अम्मा सज्जाद जदा मैं टुरी है ना ते मैनू वैन करन दी ते इजाजत एक दी है। ते सज्जाद मैं अब्बास दा वैन ना कर सकी। सज्जाद फुफी ते मिन्नत लाए ना, ते जरा मैनू अब्बास की कबर ते ले चल। पता नहीं कितने बंदे समझोगे, ते जेड़े ले ज़ैनुल आबिदीन फुफी नू नाल लैके गुज़नफर जी अब्बास की कबर ते आए ने ना, ते अली दी धी इंज पुत्र अल वेख के आदी है, मैं तेनू आखिया अब्बास की कबर ते लै चल, तू मैनू असगर की कबर ते लै आया। क्योंकि जेड़े बंदे वेख आए हो जी, मैं लख बिस्मिल्लाह करा, जेड़े बंदे वेख आए हो हजरत अब्बास की कबर छोटी है, ते जेड़े ले अली दी धी आख्या ना भी तू मैनू अली असगर की कबर ते ले आया है। जेड़ा बंदा शिया होवे, माँ की झोली तो सुनन लगा होवे, उहदा सीने ते हथ नहीं आएगा तो फिर वो मजलिस च हाज़र ही नहीं होएगा। उस वेले सज्जाद रो के फरमाया, फुफी अम्मा मैनू चाचा लब्बा ही इतना है, जितना मैनू लब्बा आई उतना मैं चाचे दी कबर। मरहबा मरहबा जी बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह। अल्लाह अकबर। जाकरी दा कुलिया कहते ही नहीं, मैं इस तो मैं पिछे जावा, ये तो अगे ही मैं 2 गल्लां करके ते एक बयान करन लगा। बिरामा दियां कबरां तो टुरी, ते नाने दे मदीने दे बाहरों आ गए। एक बारी इंज करके नाने दे शेर अल वेख के आखे, मेरे नाने दा सोहना शहर मैनू कबूल ना करी, मैं उछड़ के बल। एक दुआ मंगो तो मैं एको वैन करा, जिसले अखा च हंझू होन ना ते सारे रल के इज्तमाई दुआ मंगिया करो। ते आओ सारे रल के दुआ मंगिए, मेरा अल्लाह शाला किसी दी धी ना उजड़े। पुत्र उजड़िया बंदे बर्दाश्त कर लेंदे, धी उजड़ी बर्दाश्त नहीं होती। नाने दी कबर ते आई,
تے ہولے جو آکھس نانا ایک دکھ تیری دھی نو نہیں بھولے گا. تے محمد دی قبر پھٹی آواز آئی زینب وہ دکھ کیڑا ہے؟ تے ہولے جو آدھی نانا کربلا تو لے کے شام توڑی عیسیٰ دی امت میں نو چادرہ دیں دی رہی ہے تے تیری امت لٹ دی رہی. تے جڑے لے ماں دی قبر تے آئیے نا تے ماں دی قبر ال کنڈ کر کے بیٹھیے تے ہولے جو آکھس اماں تم ہی دربار گئی آئیں. اماں تیری دی بھی دربار گئی ہے. اماں جدن تو گئی ہیں نا تیرے نال دائیاں آئیں. اماں میرے نال دائیاں بھی آئیں برجائیاں بھی آئیں. اماں تو اپنے بابے دے بعد 95 دن ظاہری رہی ہیں تے سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی. گزن پر بیکھی میرے پاس سے جملہ میں وہ آکھن لگا جدے تے مخدومہ دی مور لگی ہوئی ہے. میں ملک چ بندے جڑے نے وہ چپ بیکھے نہیں اس جملے تے. اس لئے ماں دے نال ہولے جو بول کے آدھیے دکھ تینوں نہیں دسنے مگر ایک واری قبر چو باہر آ کے دی کانڈ تے ویکھ آ ویکھ تے صحیح تیرے بابے دی امت سانو ماریا کیویں میں. مرحبا مرحبا تیرا سجاد بچا کے لے آئی. ماں دی قبر تو اٹھی اپنے دروازے تے آئی. پرانے بندے سمجھ گئے نے شاید نویں نسل نو اس گل دی سمجھ نہ آئی ہوئے. جدن 28 رجب نو ٹری آئی نا تے امام حسین فرمایا بھی تیرا شوہر اجازت دے تے میں نال لے کے جانا. تے آج جس لے ولی ہے نا تے اپنے آپ نو آدھی آ ویکھاں مینو دیاں سنجان دیاں نے یا کوئی نہ. اپنے دروازے تے آئیے تے بے ساختہ مٹی تے بے گئے. اپنے گھر کنچا کیتی ہے بیراواں دے دروازے آل منہ چا کیتا. جڑے بیناں دے بیرا بیٹھے ہو بین بیراواں دا بند دروازہ نہیں ویکھ سکتے. در ویندی ہے تے جڑے بیرا دا بند دروازہ ویندی ہے دا نہ لے کے بین کر. نکیاں نکیاں دووے دیاں اندر قرآن پہیاں پڑھ گئی. در ویندی آئیے بین کر دیئے. میرا شیعہ سنی مسلمان بیرا جڑے لے عباس دے بند دروازے تے نگاہ پئیے بین واسچ نہیں رہا. اب ویکھیا میرے حال ویکھیا میرے حال علی دی دے کھلے ہوئے وال آئیں. زخمی ہاتھ چاہ کے علی دی سر تے رکھیں. عباس دے دروازے تو نگاہ کر کے اچھا وین کر کے آدھیے عباس میرا حوصلہ ویکھ میں جیندی والائیاں تیریاں دیاں دے پردے ہوں. شالا اس غم دے سوا کوئی غم نہ ویکھے. ماں دا وین دعا دیاں سنے چھوٹی بین وڈی دے موڑے تے ہاتھ رکھ کے آدھیے بین قرآن بند کر. بین انج لگ دائے دروازے تے کوئی سوالین آ گئی.
بین تینو یادو سی ماں ٹر دے ویلے آکھے آئی کسے سوالی نو زیادہ دیر نہ بہایا ہے دعا بینہ قرآن بند کیتے نے قرآن مناسب جات رکھے تیری ہائے قبول ہوئے میں بلدہ نہیں پیا باجی میں چاہنا ہر بندہ شامل ہو جائے دعا بینہ خیرات چاہیے شیعہ تے شیعہ رہو سنیے تے سنی رہو مگر نقصان وے خلی دی دیدہ سکیاں دھیاں سکی ماں دے سار تے کھلو کے پیاں دیاں نے ضعیفہ اے لائے خیرات مارنا گئی ہو سی علی دی دی اس لئے آسمان علوے کیا دیئے میں نو نہیں پتا دین بچیا ہے کہ نہیں آواز آن دیئے ضعیفہ رو نہیں اگر تھوڑا ایسی ہور لائے ہونیاں ساڑھا بابا منا لائے اتھے نہ بہو ساڑھا بابا نراز ہو سی ہولے جو رو کے آدھیے تھوڑا بابا تھوڑے تے نراز نہیں ہوندہ میں جانا تھوڑا بابا جانے فرمایا ضعیفہ خیرات لائے فرمایا میں منگن علی نہیں فرمایا ساڑھے دروازے تے کیوں بیٹھی ہیں ہولے جو رو کے آدھیے میں تھوڑا قرآن سنن بہ گئی چھوٹی دی بین کر کے آدھیے ضعیفہ سانو اممہ زینب قرآن پڑھایا مرحبا مرحبا فرمایا مانگ دی کچھ نہیں میں منگن علی ہے ہی نہیں منت کر کے آنیاں جاؤ جا کے قرآن پڑھو دوے شہزادیاں ٹوریاں نے دعا بہنا قرآن کھولے نے چھوٹی شہزادی رونا شروع کی تھا وڈی قرآن دیاں دو آیتاں پڑھیاں نے جڑے لے بہن تے نگاہ پئی ہے رو کے آدھی ہے بہن وہ کتنیاں منتاں کرتی رہی ہے قرآن کیوں نہیں پڑھتی روندی کیوں میں اچھا بہن کر کے چھوٹی دی آواز آدھی ہے بہن تو گلاں کرتی رہی ہے تو نہیں ڈٹھا میں ڈٹھا ہے او دے سر وچوں رات بھائی والے بہن اللہ جانے او دے چھڑا میں نالا کوئی نہ اللہ جانے انہوں کہیں مارے آئے او دا سر زخمی اللہ لعنت اللہ اللہ قوم ظالمین